جدوں کوئی شخص اللہ دی دتی ہوئی عقل دے کولوں کم لیندا ہے نا، پھر اللہ تعالیٰ او دے واسطے ہدایت دے رستے کھول دیندا ہے۔ عقل اور شعور کولوں جدوں کم لیا جائے، پھر اللہ اس بندے نوں ہدایت دی طرف رہنمائی کردے نے۔ میں رات ہی ایک کتاب پڑھ رہا سا عشاء ہی پہلے، اور میرا دل آیا کہ عشاء دی نماز دے ہوتے ہوئے بات بیان کردہ۔ بہت بڑے بزرگ عالم دین مولانا احمد گکھڑوی رحمۃ اللہ علیہ، بہت بڑے مناظر، بہت بڑے عالم، عیسائیاں، ہندوؤں، سکھاں اور مختلف گمراہ فرقیاں دے مقابلے تے بڑے بڑے علماء اس بندے نے تیار کیتے۔ آپ لوہار فیملی نال تعلق ہے انہوں دا، اجے جوانی دا دور ہے، اور اہل توحید دے نا زبردست مخالف ہے۔ رب العالمین دا کرنا کہ ایک انگریز انہوں دے دکان تے آیا اور آ کے کہندا کہ میں 100 توا لوہے دا نا 100 توا میں بنوانا چاہنا، اے سیمپل ہے، اس سیمپل دے مطابق 100 توا تیار کر دے۔ مولوی صاحب نے وہ توے بنائے، 99 توے اس سیمپل دے مطابق، اس وزن دے مطابق، اس سائز دے مطابق جڑا سیمپل اس انگریز نے سامنے رکھیا۔ جس وقت وہ انگریز اپنا مال تیار شدہ لین واسطے آیا نا، انہیں اس سیمپل دے نال انہاں تویاں دا موازنہ تے مقابلہ کیتا۔ 99 توے ایک گھٹ 100 توا اس سیمپل دے مطابق ہے۔ وہ 99 توے انہیں ایک طرف کر لے، ایک توا جڑا او دے سیمپل دے مطابق نہیں، او دی موٹائی اس گیج دے مطابق نہیں جیڑی گیج دی موٹائی انہیں سیمپل دے وچ پیش کیتی ہے۔ انگریز نے وہ ایک توا وکھرا کر دیتا کہ اے توا مینوں قبول نہیں، کیوں؟ جڑا سیمپل میں تیرے سامنے رکھیا نا، جڑا سیمپل میں دیتا آیا، اے 99 توے تے اس سیمپل دے مطابق نہیں، لیکن اے ایک توا اس سیمپل دے مطابق نہیں، اس واسطے اے مینوں قبول نہیں، میں اے توا ریجیکٹ کرنا۔ بس اینی گل دین دے اندر بیٹھی تے سوچن لگے، استاداں دے کولے گئے، استاد نے انہاں دے سامنے نماز دیاں جتنیاں بھی احادیث نے نا وہ پیش کیتیاں۔ انہاں احادیث دے اندر نماز دے وچ ہاتھ بندھن دا ذکر موجود ہے، نماز دے اندر رفع الیدین کرن دا ذکر موجود ہے، نماز دی اس کتاب دے اندر احادیث دے اندر اونچی آواز نال آمین کہن دا ذکر موجود ہے۔ تے مولوی صاحب نو سمجھ آ گئی کہ اگر ایک انگریز 100 تویاں دے وچوں ایک توا سیمپل دے نال مطابقت نہیں رکھدا تے اس انگریز نے او توا قبول نہیں کیتا، تے میرے واسطے دے سیمپل اور نمونہ ہے جناب محمد رسول اللہ دا طریقہ۔ اگر میری نماز اس سیمپل دے مطابق نہ ہوئی جڑا سیمپل اللہ نے اپنے پیغمبر محمد رسول اللہ دے ذریعے سانوں دیتا ہے، تے میری وہ نماز اللہ دی بارگاہ دے اندر کیویں قبول ہوے دی۔ بس اینی سوچ آئی، عقل دے نال سوچیا کہ اگر ایک انگریز ایک توا سیمپل دے مطابق نہ ہون دی وجہ تے ریجیکٹ کر دیندا ہے، مسترد کر دیندا ہے، قبول نہیں کردا، تو میرا رب جن نے سیمپل دے طور تے جناب محمد رسول اللہ نو ساڈے واسطے بھیجیا ہے، اگر ساڈی زندگی اور ساڈیاں عبادتاں اس سیمپل دے مطابق نہ ہوئیاں
تے ساڈیاں اے نمازاں تے ساڈے اے روزے ٹکراں ثابت ہون دے اللہ تعالیٰ دے ہاں قابل قبول نہیں ہون لگے۔ اس واسطے میرے بھائیو اینی گل سوچی، اگلی نماز دے موقع ہوتے ہی انہوں نے نماز دے اندر رفع الیدین بھی شروع کر لی تے آمین بھی شروع کر لی، اپنے عقیدے نو بھی درست فرما لیا۔ میرے بھائیو خیر خواہی دا